نور امامت اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت اللیل والنہار ولیم وحافظا قائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزقا توام وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیک الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزیلک حیث متجہت رکابی وضیفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی ولا تولکنی بحق امک وجدتک سیدت نساء العالمین رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم واہلک والعن اعداؤہم من الجن والانس من الاولین والآخرین الہ العالمین امام زمن علیہ السلام نو اذن خروج عطا فرما بحق معصومین ماشاءاللہ ذکر پاک نو بارگاہ عزت وچ شرف قبولیت عطا فرما اجر و ثواب برادر عزیز وقار جناب محترم پیر سکلین شاہ جی دے خانوادہ دے تمام مرحومین دے نامہ اعمال چو درج فرما بادشاہ اللہ ہر ترس دے سکھ دے ازادار نو زیارت کربلا نصیب فرما کریم اللہ تمام مریضان نو شفاء کاملہ عطا فرما رحیم اللہ مومنین دا صدقہ میں حقیر نو بھی صحت عطا فرما وقت ظہور حجت اتنا شعور عطا فرما جو وارث پاک دی پہچان ہو جائے بعد ظہور مالک دے قدمہ شہادت نصیب فرما دعا دے قبول ہونے دی خاطر جتنے تشریف فرماؤ حکم حجت تے عمل کرو نال والا ازادار اپنی آواز تے گواہ بناؤ پورے خلوص نال با جماعت صلوات تلاوت فرما صلی اللہ محمد و آل محمد ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم علی مرتبت عزت مآب ذی قدر ذی وقار سادات غیر سادات شیعہ سنی محبان اہل بیت ازادران حضرت امام مظلوم علیہ السلام عزت مآب سید زادے دے حکم دی تعمیل ہو گئی تواڈی زیارت ہو گئی میں کافی دیر تو موجود و حاضر آئی مگر 3 دن تو بخار دی وجہ تو میرے بدن اتنی طاقت نہیں جو میں زیادہ پڑھ سکتا میں تو آکھیا میری حاضری ہی کافی مگر مرشدان دا حکم ہے چلو ممبر پاک تے آ گیا اس مجلس دے بعد میری علی زیدی بھائی کوشش ہے جو میں گھر جا کے ڈاکٹر دی نصیحت مطابق ایڈوائز مطابق میں ریسٹ کراں دوائی لواں کوشش کردہ اگر سفر کر کے آ گیا تو پھر میں تھوڑی جی نماز ان سناواں جو خشوع و خضوع نال نمازی نماز شب پڑھ دے قبلہ و کعبہ دے اتنے مدلل و مفصل خطاب دے بعد اگرچہ بندہ نہیں ڈاکٹر صاحب جو میں کوئی فضائل دی گل کردہ مگر فقط نماز دی رکعتاں دی تکمیل دی غرض نال ثابت ستم کی فوج پہ الزام کر دیا جو میرے ذمہ موضوع ہے سیدان دی طرفوں او جتنے مجلس پاک سید ہو انہاں دی اجازت نال عنوان ہے مجلس پاک دا عقیلہ آل محمد مسنہ توحید و رسالت محافظہ مقصد امامت محافظہ شریعت رسول اور ہر سید تائید واسطے سر ہلائے زامنہ بقائے نسل حسین
سیدزاد محسن نسل سادات، عقیلۃ القریش، عقیلہ بنی ہاشم. ایک لقب ہے مخدومہ پاک دا مشیرہ امامت، امامت کو مشورے دینے والی. مالک تھانوں باوجی سرکار زیارت شام نصیب کرن. جڑے زائرین شام ہوئے شام جی وے اساں چیلم اکٹھیاں شام کیتا. بی بی دے حرم پاک دا جڑا باب القبلہ ہے نا، وہ ایران چوں آغا خمینی تحفے چ بنوا کے بھیجی آئی. سونے دا دروازہ ہے، اندے تے نا بھائی جان سونے نال چوتھے امام دی حدیث لکھی ہوئی. اس حدیث دی عربی ہے میری یہ پھپھی عالمہ غیر معلمہ، اور دوسرا عربی لقب لکھے ہوئے فاہمہ غیر مفاہمہ. عالم غیر معلم وہ علم والا جسے کسی نے پڑھایا نہ ہو. ایویں جی میں پڑھ رہا ہوں آرام آرام نال انہیں تھوڑی جی تائید کرنا. او عالم جنہوں کسے علم نہ پڑھایا ہوئے انہوں عالم غیر معلم آکھ دین، اور اے انبیاء دی صفت ہے. صفات انبیاء کی حامل مستور. اگلا لقب مشہور ہے علی کی علی بیٹی. اور دیکھو بندے نو اللہ پتر عطا نہ کیتے ہوئے، مرشد زادہ بیٹے ڈاکٹر صاحب نہ ہون تے صرف بیٹیاں ہون. پھر تساں بڑیاں بزرگاں معاشرے جو ویکھے ہوئے گا جی بیٹے کوئی نہیں تے صرف بیٹیاں نے ڈاکٹر صاحب، او اکھ دا پھرے گا کوئی نہیں. اللہ پتر نہیں دیتے کمی محسوس نہیں ہوندی. اے بیٹی بیٹی نہیں، یہ میرا بیٹا ہے، یہ دھی نہیں میرا پتر ہے. جدہ پتر کوئی نہ ہوئے وہ دھیاں نو پتر سدن، تے جدہ جنت دے سردار پتر ہومن، حسنین کریمین محمد حنفیہ اور عباس جیسے بیٹے ہومن، تے بیٹیاں دے سامنے کھلو کے علی جیسے بابا آکھن اے دھی نہیں ہے میرا علی ہے. الحمدللہ رب العالمین. میں یقین کرنا میرے تو کھڑا نہیں ہویا جا رہا، میرے تو بولیا نہیں جا رہا، پولن الرجی دی وجہ تو میں سانس دا شدید مسئلہ اور بخار ہے. مگر میں جتنے پیار نال تسی بہ گئے، میں اپنے تے کوشش کراں تھوڑی جی کیفیت ایسی تاری کراں جو میں تواڈے خلوص دے بدلے چند منٹ دی نوکری حاضر کر سکاں. بی بی دا لقب ہے تفضیلۃ ابیہا. کوئی اگر صرف فضائل سنن دا معیار نعرے مارن ہے نا جی بھیا، تو کوئی پوری زندگی نعرے مارے بی بی دی اس فضیلت دے ادراک دا حق ادا نہیں ہوندا. صرف ترجمہ کیا ہے؟ باپ کو فضیلت دینے والی. العظمت للہ، العظمت، الحمدللہ. بھائی شکریہ. کون سے باپ کو فضیلت دینے والی؟ سبحان اللہ، جدا نام ہے علی. علی دا معنی ہوندہ ہے سب سے بلند. اور کم از کم اتفاق ہے مفسرین دا مرشد زادہ قبلہ بھئی 595 آیت قرآن دی، علی فی القرآن کتابے 595 آیت صرف امیر المومنین دے شان چاہیے. تے جہاں دے فضائل واسطے قرآن 595 آیت آئیے، اس باپ نو فضائل دے منالی دین فاتح شام سنے دے. اللہ اکبر. اے ہے الحمدللہ رب العالمین. اے ہے مجلس. انج سنو سارے تے لطفی ہو رہا جائے پڑھن دا. نام زندگی اچ الحمدللہ 24واں محرم میں پڑھنے، مدت گزر گئی بادشاہ بلکہ نسلاں ہٹ گئیاں سردار دی مداح خانی اچ. الحمدللہ 7ویں پشت ہے شبیر کی مداحی میں. الحمدللہ الحمدللہ ناز کر سکتا. مگر میں کدی اپنی عزیزم ذاکری زندگی تواڈے علم ہے ممبر پاک تو مخدرات عصمت دے نام چائے کدی نہیں. کسی خاص نظریے نال کسی فرقے نال میرا تعلق نہیں. بس میں اپنے آپ دے ایک اصول بھیا نافذ کیتا ہے جو میں امتی گناہگار، میری زبان جتنی جرت ہی نہیں.
جو میں سپیکر تے علل اعلان انہاں دے نام چاواں جنہاں دے دروازے دے پہرے دار نو عباس آدے ہوں. تساں جیندے رہو، نہ اوقات سمجھی نہ بسات سمجھی. میں انتظار وچ رکیاں بڑے بھائی تشریف رکھن تے میں سطر حوالے کراں. جڑا مخدومہ دا اسم مولا ہے نا، فاتح شام بی بی دا نام پاک، اے نام بابے نہیں رکھیا، ماں نہیں رکھیا، نانے نہیں رکھیا، کسے برا تجویز نہیں کیتا. جدو مخدومہ دنیا تے تشریف لے آئے نا تے نبی گھر وچ نن اطلاع گئی جو تواڈی رحمت دے گھر رحمت آ گئی. اللہ بیٹی باپ واسطے رحمت ہے نا، اور ماں باپ واسطے رحمت ہے. نبی دی رحمت دا نام ہے سیدہ، سیدہ دی رحمت دا نام ہے فاتح شام. نبی امامت دے قافلے دی قیادت کر کے رسول اعظم حویلی چاہے اور بی بی دی آمد تے مرشد میں کم از کم دعا ضرور چاہساں. داد زندگی چ نہیں منگی، میں تواڈی ملک جی داد درکار ہے. اپنے سینے چ رک کے عرش والے پاسے نگاہ کر کے رحمت کل اور وما ینطق دے مصداق نبی فرمایا میرا اللہ تون بھی مبارک تواڈے دین نو بھی مبارک. بھئی کیا کہنے، کیا کہنے. الحمدللہ رب العالمین. پھر حجرہ مقدس داخل ہوئے. اور جی میں ویکھنا حجرہ پاک وچ نبی سردار دے قدم آئے، بیٹی نو درود پڑھ کے ہونے سن دے پے آؤ سلام کر کے نبی مبارک دیتی. درود دے جواب وچ درود، سلام دے جواب وچ سلام کر کے دھی بابے نو سلام کر کے پھر علی سردار نو آکھیا تواڈی پاک بیٹی آ گئے. اولاد دا نام تجویز کرو تساں باپ ہو، اینو علی آکھ دن. سرنگوں ہو کے علی بادشاہ فرمایا نبی موجود ہیں، نبی دے ہوندے میں تقدم کی میں کراں. معاف کرنا، جدو میرا سردار موجود ہیں میں مصطفیٰ تو قدم نہیں ودھاندا. اللہ دا نبی نام دھی دا تساں رکھنا ہے. نبی آدن پھر تساں میرے تو پوچھے بغیر کم نہیں کر دے، میں اللہ دے حکم بغیر نہیں کردا. امر توحید آسی تو میں نام رکھساں. کچھ دیر انتظار دے بعد جبرائیل آ گئے. اللہ دا نبی خالق فرما رہے ہیں اس واسطے نام تلاش کرن دی ضرورت ہی نہیں، یہ ہے باپ کی زینت. آپ سلامت یا علی ادرکنی فی سبیل اللہ. اگرچہ میرا مزاج تھوڑی نوکری دے قابل نہیں مگر تواڈے جو اذہان ذکر چ حاضر ہیں سفر نال روے. کوشش کرنا جویں میرے مرشداں حکم دیتا ہے پھر پیادا ممبر پاک تو میں خود بھی اطلاع کرساں. اج کل کم از کم 2 دن بانیان اگے دست بستہ اس حالت ممبر تے آ کے پڑھن ممکن نہیں ہوندا. توجہ ہٹ دیئے خود ازادار سوچ مبتلا ہو بندے تو معذرت. صحت ہے زندگی ہے تو ہر ویلے شبیر سردار دی مداح خانی ہی کرنی. نام بسم اللہ کرا، نام باپ کی زینت. اور پھر صرف علی آکھیا نہیں گیا، علی بن کے دکھایا. اے ہون تک جڑے میں تواڈے 10 منٹ عزیزان بزرگان برادران لینے بلکہ 10 تو بھی زیادہ اے ہن میری انہاں 4 سطراں دی تمہید جڑی میں عالیہ مخدومہ دی جرت سنان لگا. ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا. باپ کی زینت، علی کی، علی بیٹی اور فاتح شام. القاب ذہن چ عزیزم میں سیدزادہ میں جرت پڑھن لگا، میں عالیہ مخدومہ دا اختیار پڑھن لگا. ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا. اور اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا، بی بی نے تخت شام کو نیلام کر دیا. العظمت للہ. الحمدللہ رب العالمین. بھئی میں اعتراف کرنا علی زیدی بھائی میرے تو پڑھیا جی نہیں جا رہا، گجرات سن رہی ہے.
اے ہے ذکر دا پیار اس لا فتح کی بیٹی نے دربار شام میں بی بی جڑا شام دا سفر فرمایا نا جی وہ ہے یزیدیت دی شکست مہر لاون کسر یزید تے پرچم حسینیت سر بلند کرن الزام ثابت کرن اور انتقام یزید نو ختم بھی کرنا ہے قبلہ نام بھی مٹانا ہے اور پھر جڑی شریعت دی محافظہ بن کے ایک صلوات سارے تلاوت فرما اچھا چلو دروازہ بند کی تن یقیناً کسے مدا خان دی آمد ہوئے گی تو اسی میرے حل ویکھو جی انہاں دے آن تک ایک صلوات پھر تلاوت فرما اچھا آؤ قبلہ جان ماشاءاللہ پھر بھی تکلیف کرو میں چلتا ہوں آگے ذرا آپ بھی آ لیں محفل ہے شریفوں کی شریفوں کو بٹھا لیں دو انتہائی عزت معاب ہستیاں ایک پیارے روحانی بھائی دوسرے بزرگ محترم میرے بزرگاں دے ساتھی اور پھر 23-24 سال تو مسلسل انہاں دے نال چل کے شبیر بادشاہ دا ذکر کرن دا شرف دو بسم اللہ کرا میں انہاں دے آن تے اتنا عرض کردہ بھی میرا کم تھوڑا سوکھ ہو گیا میں بخار نال اتنا نہیں کھلو سکتا جتنا میں نے تشام کھلا رہا ہے تے ہون دو بھائی آ گئے ایک بزرگ ایک بھائی تو تھوڑی کوشش کرنے ہیں بھی 5 منٹ میرے اوچا پڑھ سن تے میرا اس دفعہ دی حاضری جڑی اس دفعہ منٹ بچ گئے وہ اگلی 5 اپریل تے پڑھ لانگے مخدومہ عالیہ سلام اللہ علیہا شام گئے نے بسم اللہ کریے انتقام لینے یزید تو تے عالم موجود ان قبلہ جان تلوار بھی اٹھا نہیں سکتے جیڑی شریعت بچان گئے اس شریعت اچ منع ہے پرددار میدان اچ تلوار نیزہ چاہ کے لڑ نہیں سکتی یہ شریعت رسول اچ ممانعت ہے اور یہ صرف پرددار نہیں یہ مستور ہے ہاں عورت اور مستور اچ بڑا فرق ہوندہ ہے وہ پھر الگ مجلس ہے میں جسارت ہی نہیں میں لمبے گفتگو جانا ہی نہیں چاہتا تلوار اٹھانی نہیں یزید ختم کرنا ہے فتح دا پرچم سر بلند کرنا ہے اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو اور خود شامیوں کو شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑے میں اتارا یزید کو اللہ اکبر اللہ اکبر یا علی علیہ السلام گلین بھائی بسم اللہ کرو آؤ جی دیوانہ صاحبہ آپ جیئے سلامت رہے 4-17 نے سرائکی زبان دیاں توڑے انکل دی توڑے علاقے دے زوار حسین زوار صاحب یکم شابان آئی چھانگ ایوب چوکچ میں مجلس پڑھن جا رہے ہوں اپنے کسی کم دی غرض نال سفر تے ہیں کمالی ہوندی یکم شابان تو ہمیشہ تلاوت کی تھی عقیلہ آل محمد دے نام دا دن منایا جاندے انہاں میں نہ کیا میں چونکہ مالکاں کلم عطا کیتے میں سرائکی لکھ داں اے میں بی بی دے نام دیاں لکھیں 17 تے میری آج نوکری کو نہیں اگر گنجائش بنے تو ممبر تے میرے علوے 4-17 پڑھ دینا میں انکل دی کمالیے جا کے 17 پڑھیاں میرے کلو اس تو اگے فضائل کسے نہ سنے اس دن تو اج تک مخدومہ دی عزت شان مقام پڑھ دیاں واجباً پیر سکلین میں 17 پڑھ دا انہاں لکھیا ہے اجاں بی بی کل 2 سال دہائی اندہ ادب غلاف کریں دا ہاں العظمت للہ العظمت للہ العظمت للہ میں کروڑ مرتبہ بسم اللہ کراں اجاں بی بی کل 2 سال دہائی اندہ ادب میں پڑھ گیا نا تفضیلت و ابیہا علی جیسے باپ کے لیے باعث فضیلت ہون ذرا سمجھنا اجا بی بی کل 2 سال دہائی اندہ ادب غلاف کرندہ ہا فرمیندن اندے آپ زوار علی مولا بہ کے اوصاف کرندہ ہا ہاں جندے قصیدے قرآن دی 595 آیت پڑھے اس سردار نو علی آدن تے جیندے قصیدے علی پڑھے اس مخدومہ نو فاتح شام آدن
ہندے چوتھی سطر تے جڑا صبح تو شام والی عبادت نہیں ہویا وہی بھی ہوئے گا ہندے آپ زوار علی مولا بے کے اوصاف کریندا ہا کہ جداں وہڑے وچ اے ٹردی ہائی ایک ایک لفظ قابل غور ہے جداں ویڑے وچ اے ٹردی ہائی خالق انصاف کریندا ہا کیویں خود رحل تو اٹھ کے این بی بی دا قرآن طواف کریندا ہا ہوئے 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 آپ سلامت رہیں جی العظمت للہ دو مسدس آئی نا انکل جی اگلیاں دو سطرہ بہت گھٹ مجالے سے پڑھیاں مولا جان دیں اگر میں 100 دفعہ موضوع پڑھا میں 4-5% وچوں مجلسیں پڑھے ہو سی خود رحل تو اٹھ کے سرائکی اجراح لی آکھنے خود رحل تو اٹھ کے این بی بی دا قرآن طواف کریں دا ہا اجاز انکل تواڈی دعا چاہی دیئے بھائی زوار دی مالک زندگی دراز کرے 70 بڑی کمالے میں ہونے پڑھے نا بی بی دے باب قبلہ تے لکھے ہوئے عالمہ غیر معلمہ حد ہو گئی انہاں لکھیا اے باب العلم کو ویڑے وچ اکثر حیران کریں دی آئی ہو جدہ ہاں اے باب العلم کو ویڑے وچ اکثر حیران کریں دی ہائی جدہ ٹر دی ہائی تاں بابے کون عباس دیاں شکلاں دیں دی ہائی بھائی کیا روحانیت بے شک چلو انہوں نے اپنے جذبات اگلیاں 4 سطروں دے بعد بیٹا بتیجا جی ماشاءاللہ مالک نصیب رکھے جی اے بھی جویں ہو پہ آدن نا بھئی ماتم بھی کروان دن اس وچ کوئی دو راج نہیں اے انہاں دی صرف شاعری یا تخیل نہیں اے حقیقت ہے عزاداری سیدہ دی منظوری بغیر ممکن ہی نہیں اس دروازے تو بندہ اندر آ جائے ہاں تسی ویکھ لمنا زندگی ساڑی زندگی جتنا قبلہ دا ممبر تو تجربہ ہے تسی عزاداری بھائی جان پیدائش تو شعور تو لے کے قبر تائیں سید بندہ عزادار ہوندے ویکھ لمنا بابا جی بندے آندے نے گھروں ٹور کے 2 میل 10 میل 12 میل سفر کر کے جس پنڈ مجلس سے اتھے پہنچ کے سارا دن مجلس دے اندر وہ اپنی مرضی دی وجہ تو باہر نہیں رک دے جنہ کول فہرست ہے نا سنن والے دی اندر آن والے دی اس فہرست وچ نام نہیں ہوندا عزاداری اور جیسے انکل فرما رہے ہیں نا بھی وہ فل بدی شاعر نے تو انہاں دے لفظ بھی مالکان دی تعریف وچ زبان اور قلم اتنے تک نہیں اٹھدا جب تک زبان حرکت نہیں کر دی قلم تحریر نہیں کردا جب تک خالی یا مخدومہ یا اجازت نامہ نہ ہو رہے اس وچ کوئی دو رائے اور تواڈے ہزاراں لکھاں تساں قصیدے لکھن لکھاں شعر لکھن بندہ سوچ ہی نہیں رہا ہوندا دماغ وچ پتہ نہیں کی ہوندا تے قلم شام دی مخدومہ دی عطا نال پتہ نہیں کدھر سفر کر رہا اے ذکر معجزہ ہے جیسے ماتم بی دی اجازت بغیر نہیں ویسے انہاں دے منہ تو نکلے ہوئے الفاظ بھی انہاں دی اجازت بغیر نہیں مستور ہو کے اتنی ارادے دی ہائی اٹل مستور ارادے دی اٹل بی بی دی جرت تو بات شروع ہوئی آئی نا علی کی علی بیٹی مستور ہو کے اتنی ارادے دی ہائی اٹل زندہ زوار معجزہ جگ کو دکھا دیتا فرمیندے نے تک کمال دیکھ جو ردے ہوئے ہتھاں نال تخت یزید چاہ کے ہوا وچ بھگا دیتا یہ ہے گجرات دا معیار اتنی بڑی پردادار تسا مہربانی کیتی ہے مزید مہربانی کر سو اے بخار دی شدت دی وجہ تو پسینہ میں ناندر آسی تسا صرف ذکر ال توجہ رکھ سو خیرے سا انکل جی اگر اتھے مکنے لکھے نے تو پھر مولانا اس تو چنگی موت کائنات ہچ ہور ہے ہی کوئی نہیں
میں فضائل پڑھتا رہا سکلین بھائی آزاداراں دے، میں پھر پیادا مجلس لائیو چل دی، ہر کوئی سن رہے ہو سی، میں چاہنا میں 2 دن اس قابل ہو جاواں جو میں نوکری کر سکاں، مزید نوکریاں تو میں تے اتھے بھی آندے آنکھیں میں نہیں پڑھاں گا، مگر میرے نال رل کے 8 دن مخدوم ہے شام دی دہلیز تے دن رات ات شام جی وے ماتم کیتا، انہاں آکھیا نہیں پڑھنا ہر حال ہے، نوکری کرو۔ میں ظاہر سیدہ دے حکم دی تعمیل اچ کھڑا ہو گیا، وگرنہ گھر آئی میں ایک دفعہ ہو رہا تھا تو انہاں نہیں آکھنا پڑھو، انکل موجودن قبلہ موجودن، مجلس ہوندی رہندی، اتنی بڑی پردہ دار جہندی اپنی آواز تے علی دے لہجے دا پردہ۔ اللہ اکبر، کروڑ دفعہ بسم اللہ، اتنی بڑی پردہ دار۔ میں قبلہ جان میں 16-17 سال تو 70 ممبر تے آدھا جہندے 16 بھراواں نو پتہ نہیں ساڑی پاک بہن دا قد کتنا ہے۔ جدی بھائی بابا جی بھائی سکلین یاد رکھنا، میں کدی اختراع میں ذاتی گل نہیں، میں پڑھی آئی حدیث چوتھے امام دی، امام فرمیندن پردہ ہاں برکا لٹیا بھی گیا ہوئے پردہ کوئی نہیں لٹ سکدا، ہاں انہاں دے اتے تطہیر دا غلاف۔ امام فرمیندن میری پاک پھپھی کی زیارت کے لیے امامت کی نگاہ درکار ہے۔ جیڑا امام نہیں ہو ویکھ نہیں سکدا، 2 بھرا امام 2 بھراواں دے علاوہ بھراواں نو پتہ نہیں۔ سیرت مریم کبریٰ والے لکھیا ہے بی بی ویڑے چ ویران دے ہوندے ہاں کدی نن ٹرے، اس وجہ تو بھرا جان دے نن قد کتنا ہے۔ 2 حویلیاں چ 1.25 کلومیٹر فاصلے، حیدر کرار جعفر طیار دی حویلی چ، پیکے تو ساورے گھر ان جاندی آئی جی میں ماں مبالے چ گئی آئی، اتے برکے دی چھان اگے پیچھے امام بھرا، ماں دی قبر تے اس شب چلی لے ویندے ہن جدوں چن کوئی نہیں نکلدا، ستاریاں دی روشنی مدم کرا کے ملائک تو پردہ کرا کے مدینے چ منادیاں کرن دے ہن کوئی باہر نہ آوے میریاں دھیاں نانے دا سلام کرنا ہے۔ جیڑی ایڈی وڈی پردے دار آئی او دا تے جنازہ حجرے تو باہر نہ آنا تے رول کے شام مر گئی۔ سبحان اللہ۔ مالک تواڈی اس ہائے دا صدقہ کامل صحت دے، آپریشن دے بعد میرے خیال ہے ہن ڈیوٹیاں شروع ہوئیاں، تواڈا سایہ بزرگاں دا ساتھ قائم رہے، صحت نال لمبی زندگی، انجی بادشاہاں دی مدح خانی لکھ دے رہو، کائنات نو سنان دے رہو، سماعتاں تک فضیلت پہنچان دا وسیلہ بنے رہو، قبلہ تو آخری بندے تک۔ شام و جگہ ہے، شام و یاد ہے شام دا ویلا، میں مضمون پڑھدا، میں کدی ذاتی تجربات نال مصائب نہیں پڑھیا، اس دفعہ نکلنا اسی قافلہ ہی بہت وڈا، اسا دیگر ویلے گئے دمشق، تیسرے دن مسلسل ماتم کرن، 19 سفر اسی پہنچے تے مغرب دیاں اذاناں شروع ہو گئیاں، میرے نال ہمیشہ میں شام جاواں میں کلا نہیں جاندا، میں اپنی بہن لے کے وینا، بندے نال اپنی بہن ہوئے تے وقت بازار چ گزرے وقت پتہ لگدا ہے جو سجاد دا خون کیوں نہیں رکدا۔ میں کروڑ زندگی قربان کرنا، میں زواری دی کہانیاں نال مجلس پوری کردا نہیں، میں صرف جڑا مشتاق ہے نا زیارت شام دا، میں او دا عشق ودھانا چاہنا، دعا کرنا چاہنا بالکل، مگر وہ ڈھیر ساریاں اذاناں انہیں اکٹھیاں دیتیاں، اذاناں مکیاں تے بازار وچ اجازت آئی داخل ہو جاؤ، میرے نال ہمشیرہ میں تے شام نو آکھے سید تسی اگے ٹرو، یہ تواڈیاں پھوپھیاں نے انہوں نال لے ٹرو، پیچھے میں ٹردا، اسی 2 بڑا مشکل راہ بنا کے انکل دی اس دیوار تو اس دیوار جتنا بازار وچ گئے اساں بہت بھیڑ، ایسا ماحول، دکانداراں پردے داراں تے آوازیں کسنے شروع کر دیتے، ہاں اج بھی ہن بھی اے وضاحت پہ کردا جو کیوں بندے آتے نا اپنی بہن نال ہوئے دھی نال ہوئے تو اج بھی شریف مرد اس بازار چوں نہیں گزر سکدا، انہاں مولانا جو آوازیں کسے تے فطرت ہے، میں غصے نال ایک دکاندار
نوجوان جی آئی، میں وہ جو غصے نال ویکھیا سیدنا علیہ عباس بخاری انج میرا بازو نہ پیا، اس میریاں بہنوں نو آکھیا تسی باہر چلو بازار ہی چھوں، سید اسا واپس آئے، بابو ساتھ تے کھلو کے چیخا مار کے سید رنا تے میں نہ کہ اسا دنیا دے عام بندے ہیں، ساڑھے نال پردہ داری ایک دفعہ بغیرت بکواس کیتا ہے، ساڑھے کولو برداشت نہیں ہویا، ہون وزن کر سجاد دا حوصلہ 48 گھنٹے اسے بازار جادائی، حیا کرو میرے نال فخر مریم ہے، اللہ مان اللہ مان اللہ مان اللہ جل یا منتقم۔ میں پھر پیادا میں مقروض رہا، میں کوشش کیتی ہے جو میرا مزاج اس قابل ہوئے ایک وین کراں، میں لگ رہا میرے کو وین نہیں ہونا، 4 گلاں سنو تے میں قبلہ دے حوالے ممبر کراں۔ دوجی دفعہ بیٹھے نا اپنی مقتلے سے بدا خان آتے ہیں نا، اتھے آئیاں جتھے آمن دے لائک نان، میں چاچا جی ہر پڑھنا لے نواد رہے ہیں ان جا کے کرو جتھے علی دے پتران تے نوکران آئی آمنا، اتھے دین 2 دفعہ آمنا پیا، اللہ دی توحید نبی دی نبوت اور علی دی ولایت واسطے۔ روز شالا محول مجلس دا انج ہوئے جو میں اج ہے، جتنے چہرے تے میری نگاہ غم زدہ، کوئی اچھی ہائے کر دے کوئی نیویں آنکھ جھانج، ایتھے 8 بندے اندے شور نو ازاداری نہیں آدے، ہر بندہ انج روے جو میں شریف جنازے اندے دکھ لے کے آندن، تے پھر ہوندیاں نے مجلساں قریب پیا کردہ۔ دوجی دفعہ بیٹھے نا اپنی مقتلے مروان دا دور ہے، اللہ دی لعنت، فاتح شام دی آمد دا روب اتنا ہی جو اس بے غیرت دے سام مک گئے۔ اگر لکھنوی لکھ دن سجاد وعدہ کیتا ہی، اما وعدہ ہویا تین اس واری بازار اچ پتھر نہ جلنے پوس، تو انو ویک کے میں ذریعہ امام میرے ذات میرا ہاتھ ہے، تو انو ویک کے میں فردوسی پاکستان دیاں 4 سطرہ یاد آئیں۔ نظر حسین جھنڈیر مرحوم لکھ گئے جیندے خطبے دی ملکوت سماوی، نہ ان کر سکدے تفسیر ہے، انہاں لکھے کیڑے جرم دے وچ اوندی دھی اجڑی تھئی دوجی وار اسیر ہے۔ اللہ اکبر۔ جدہ جی بھائی بانی مجلس ہونا تو اڈا تا دل ہے جو راج کے رویے، وہ کیڑے جیندے خود ملکوت سماوی، سماوات دے فرشتے جیندے خطبے دی ملکوت سماوی، نہ ہن کر سکدے تفسیر کیڑے جرم دے وچ اوندی دھی اجڑی تھئی دوجی وار اسیرے۔ جداں رلی ہوئی پہنچی شام دے باروں جت اپنی ہس جاگیرے، انہاں لکھے مار شرم تو گئی متا لوگ آکھن اے باغی دی ہمشیرے۔ چار سترہ پڑھنیاں، 4 فکریں ادا کرنن، تے او دے بعد میں چوتھی وار پیادا ہم شام دی سنگت راضی رسو زندگی باقی جی جیندے خطبے دی ملکوت سماوی، نہ ہن کر سکدے تفسیرے کیڑے جرم دے وچ اوندی دھی اجڑی تھئی دوجی وار اسیرے۔ اے جرم آج تائیں کائنات 10 کوئی نہیں سگیا جو رسول دی آل نال آج تائیں لوگاں نو دشمنی کہوے، کوئی قبریں سامنے دشمنیاں چاچا جی مک ویندیاں، اللہ لے جانے شام جدہ دل ہوئے وہ ہائے چکرے تو سا ہاتھ چاہیں کہ نہ آمین آکھیے، اے ہائے آمین شمار اسی شام منو اتنے زوار نہیں ہوندے جتنے پہرے دار ہوندن۔ پتہ نہیں کیوں بطولاں دیاں قبران نال آج تائیں مسلماناں دی جنگ ہے۔ اے ہون بھی تو انہوں یاد ہے نا وہ سانو آدھے ان فلاں فلاں زیارت تے نہ جاؤ، لوگاں دھمکی دیتی ہوئی آسا علی دی دھی دی قبر تے حملہ کرنے، کہیں نو جرم لبے تو سانو دسے رومن آلے دو، جے کہیں نو نہ لبے تو رومن تے اعتراض کوئی نہ کرے۔ سجاد میرا دل ہے میں قاتلان دے شہر اچ روماں، اما جی میں دل نے روو، اما فضا جی آلیا اے باغ میری ملکیت ہے، ادھے گھنٹے دی مجلس ہے جو بی بی جاگیر خرید کیویں کیتی آئی،
بی بی دے نام دا نام زینبیہ اسے واسطے 9 مربع میل 60,000 دینار دی خرید کر کے جعفر طیار عالیہ دے نام لکھوائی آئی. بی بی دی اپنی ملکیت اچ قبر ہے. میں ملتان 70 پڑھی آئی. علامہ ناصر آباد شہید دی مجلس آئی. شہید اس وقت حیاتاً موجوداً ہوں یقیناً شہید ہون بھی موجود تھے. آپ قبلہ جان تو یاد ہے نا مجلس سامنے باندھیا علامہ ناصر اٹھی کھلوتے انہاں کہ 60,000 دینار دی وضاحت کریا کرو. یہ روپے سکے نہیں مطلب بچے تے اہل سنت سمجھن 60,000 روپے 60,000 سکے یہ 60,000 تولے سونا. انہاں فرمایا کمپیوٹر کیلکولیٹر دے دور وچ بچے گھر جا کے حساب کرن ایک قبر واسطے کیڈی مہنگی جا لئی اکبر دی ماں. اللہ ماں ایک قبر واسطے 60,000 طلائی دینار دی جاگیر. یا سیدہ ادرکنی سجاد میری اپنی جاگیر ہے جی اماں جیوں دل نے رو اماں فضا میں پہلی دفعہ آئی ہم میرے نال آئی سنگت وچ میرے ویر دی سواری. شیعہ سمجھ دینا بہن برا دیاں سواریاں عجیباً. بہن مامل تے برا نیزے تے پر فرق بڑائی جیڑا نیزے تے ہا او سوکھا ہا. گجرات آلے ہوں جیڑی ماملے چاہیے وہ اوکھی آئی. جدہ اتھے پہنچے آسے نا باغ اچ 3 دن شام سجائندے رہے ہیں تے سا انتظار کیتا ہی جی میں لفظ لکھے ہوندن ضروری نہیں بندہ کتابہ لے سیدزادہ لفظ دہراوے. عالیہ فرمایا اماں میرے ویر دا سر نیزے تو لہا کے درخت دیاں شاخاں تے امانت بنا کے رکھے آنے. ایک 2 بندے تو سمجھ گئے اسے کافی ہے. درخت دے حوالے کیتا نے پھر استقبال کیتا نے. انہاں دے استقبال دی وجہ تو میرے حسین دی کٹی گردن دا خون لگائی شرین دیاں شاخاں تے. اما یاد ہے نہ درخت کہیں نہیں کٹیا تو خون مٹا کوئی نہیں سکتا. میرا دل ہے میں قاتل دی نگری اچ مقتول دا خون ویکھ کے حسین دے وین کراں. ڈاکٹر صاحب فضا گئے تھوڑی دیر بعد واپس آ کے آدھے عالیہ میرے تو نہ پوچھو آؤ اپنی اکھی نال ویکھو. چشم فلک چشم تاریخ پہلا منظر ڈٹھا جو ماں دے سہارے تے دھی اٹھ پئی. میں صدقے میں پتہ ہے شام کیوں میں شام والا مضمون پڑھن دی فرمائش کیتی ہے کیوں حکم دیتا نے. شام انکل جی 3 دفعہ میں شروع کیتا 3 دفعہ ایک گل دے بعد مک گیا سانو پڑھن دی ضرورت نہیں راندی. جڑی اگلی سطر پہ آدھا نا اتنا جگایا ہائی بھرا دے قاتلاں. چھوٹی سینڈ دے حرم میں چاچا جی مجلس پہ پڑھ دائی بابا علی رضا بادشاہ سرکار 1000 دے لگ بھگ ماتمی ہو سی انہاں کے اس دے بعد مجلس نہیں کرانی بکا دے ہو. ای سطر میں پڑھی کہیں جگایا تے کیویں جگایا. حارث بن نوفل قافلے چ کتائی اس بے غیرت تے 35 سال ہر نماز دے بعد علی زین العابدین لعنت کر دے رہے. معاف کرنا دی ڈیوٹی آئی تے کسے پردہ نو سون نہیں دینا. جی شام دے سفر اچ میں انجی پڑھساں ایک بندہ ہائے کرے میں انجی پڑھساں شام دے سفر اچ کسے پردہ دار دی اکھ لگی تے اس ان جگایا وا تو شام تائیں ستی کوئی نہ. بلکہ بابا جی سکلین بھائی دے جگان دی وجہ تو شام دے ویندے تائیں ہر نماز دے ہر سجدے چ عالیہ دی پیشانی ڈکھ ویندی آئی. اتنی جرات آئی بیٹا اتنی ہمت آئی راضی نمنا سلام پیا کرداں. کئی سالاں دی جاگی ہوئی سفران دی مکی ہوئی ماں دے سہارے تے ٹر پئی. 2 امام دائیں بائیں معصوم دا دائیں بائیں ہوندہ نہیں تیرے میرے سمجھن ہستے. 2 پاسے 2 امام پچھے حضرت فضا عالیہ درخت قریب آئین ہر پتے چ خون خون چ خوشبو مسافر بھرا دی. جندہ سلام لکھو یا سلام علیکہ یا جبل صبر. جیڑی بابا جی صبر دا پورا پہاڑ آئیو دے زخمی ہاتھ اٹھ گئے. کربلال ہاتھ ودا کیا دن حسین ہون تا پکھی مردے ویندے نہیں. فضا غور نال ڈٹھے تو خون سفید پرندے پران تے جھل کے تڑپ کے ہائے حسین آکھ کے مردے پہ جان. حسین پکھی مردے ویندے بہن جیندی یا 10 میں چوکھا جیونے
حسین میں دوجی واری شام آئیاں میں دس میں اجا کتنا ہور جیونا ہے. 2 واری آلیہ تعارف کرایا, چوتھے درخت نال لکیا بیٹھائی اوے عزیر تمیمی باغ دا مالی. اس کتے نو پتہ لگا جو مالکن چاہے ایک بندہ بھی ہائے کرے سی میں اریان کر کے زندگی مصائب نہیں پڑیا. انہوں پتہ لگا 4 سال بعد مالکن باغے جا گئی. اس بے حیا 4 سال دی آمدن دی گٹھڑی بنا کے امانت سمجھ کے امینہ دے سر تے چوائی. توڑی آئے دی قسمیں گڈڑی باری آئی, اکبر دی ماں تھکی ہوئی آئی, سار تے آئی تے سام موک گئے. میں کروڑ زندگی قربان ارباں زندگیاں وار دے ماں, حسرت پوری ہو گئی میری بھی رون دی. تے ازادار چاچا جی نہیں رج سکدا, اس زندگی قبر تائیں روننا ہے, رون تو نہیں رج دے. بات بدی کھلاں کمی رہ گئی یقیناً. میں نہیں اس پوزیشن ہے میں باندیا نوا پڑھا, میں قرض دے کے قرض لے کے جا رہا ہاں, مقروض ہاں, زندگی باقی میں قرض لہا دے سا. سارتے آئی آلیہ جھنے نال ندی آئی, پانی دا رنگ بدل گیا. پردیس انشاءاللہ کسے نو موت نہ آوے تے دعا منگو وطن تو دور مرد مر جاوے انشاءاللہ کسے دی دے سا گھر تو باہر نہ مکن. 15 رجب دیگر دا ٹائم, قاتلان دا ملک, جنگل دا ماحول, زخمی ماں زخمی پتر سار جھولی پا کے پیا دے نماں, جنہ برکا لٹیا ہے انہاں تو کفن کی میں منگا. اللہ اکبر اللہ اکبر, العظمت للہ العظمت للہ العظمت للہ. پھر پیاداں راضی رمنا. 2 منٹ بعد قبلہ دے حوالے ممبر تے میں سلام کرن لگا. جنازے چومنا انہاں تو کفن نہیں منگنا, انہاں میرے مسافر براد دا کفن لٹ لیا. امام منگنا نن چاندے تقاضہ غیرت آئی تے ماں منہ چکیتا. پھر میں ہمیشہ انج پڑے امامت بندوبست کیتا, تطہیر دی قناعت لگی. انما یرید اللہ دے پردے جنتی تخت آیا. انہاں مداخانے چو کسے روایت پڑھ چھوڑی نا جو کیڑا تخت آئی واد شاید قبرستان بنن, اے امام بارگاہ نرمن جنتی تخت آیا, اتے زخمی جنازہ آیا. غسل پڑے کدی نہیں میں انجی پڑھ دارانا. جنت دیاں ہوراں آلیہ دے زخم نال, جنت دے سرداران دی بہن دے زخم نال, یا انجا کھاں جنت دے نواب دی موسنہ دے پیران دیاں تلیاں نال. کوثر دا پانی مس کر دیا نہیں ہاں تو اڈے وطن دی قوم دی نایاب ہستی مجتہد اپنے وقت دے علامہ وزیر حیدر, انہاں گاڑ مراجے میرے تو پہلے 70 رکھی تے مجلس مک گئی. بزرگ روندے روندے باہر ٹر گئے. انہاں فرمایا دیگر شروع ہویا غسل تے رات ڈال گئی. العظمت للہ العظمت للہ العظمت للہ. میں بسم اللہ کرا جی بھائی سجاد بھائی نوکری کرا. ڈھلی رات لے جداں اے عمل مکمل ہو ونجے تجہیز دا توات ہوندی ہے تکفین. ان تساں سید ہو, سردار ہو, میں ہاں نوکر. تو انہاں رو کے آکھے جنتی تخت ہائی. چلو میں جدا اگلی گال پڑھساں سارے انہوں سمجھ آ جاسی. وعدہ ہویا آج چھڑن لگا یہ تھائیں میرے ہمت نائی. تو سا سوال کیتا ہے ہن پھر آکھنا گجرات نو اتنی ہائے کنن جو اس موڈے آلا کم از کم ہائے تے گواہ بن کے آمال چ لکھ لے جو اس حسین دی پیدل شام ٹر کے رومن علی ازادار دے دکھ تے ہائے کیتی آئی. نجات دا ذریعہ بنے گا جداں آیا کفن دا ویلا. اے آج توں بھائی جان آج 5 رمضان ہے, 4 دن بعد مسلمانہ دی عید ہے. جڑے بندے تو اڈے پنڈ گراں وچ پورا سال بابا نظر نہ آئے سن نہ ہون, او بھی وطناں تے لکھاں روپے خرچ کر کے ہزاراں میلاں تو واپس پہ آندے ہو سن. جے پوچھو سارا سال نہیں آیا ہون کیوں آیا تو آکسی عید آئی. کوئی آکسی میری ماں کھے وطن تے آ جا پترہ بغیر عیدہ نہیں. کوئی آکسی بہنہ دی حسرت آئی. کوئی آکسی میری چھوٹی جائی دھی آئی. عید دے موقع تے پردہ دار پیکیاں دا انتظار کر دن. 2 چیزاں مان نال منگ کے بہنہ لیسن شریعت نہیں, شریعت دا حکم نہیں, شریفہ سونی رسمیں. جیندیاں دیاں عید منگ کے مر گیاں کفن منگ کے. عید معاف کر دے سن. انکل دی میں جملہ پڑھ دا رہا نا, میں تو آڈی وکھری دعا چاہی دی بابا جی حیات جی سیدزادہ بھرا ہوئے نا مزدور تے بہن دی شادی ہو جائے عرب پتی گھر رہے
نواب ہوئے پھر بھی عید والے دن راہ ویر دا ویکسی غریب برا عید دیون جاوے ساوریاں تو وکھرا لے جا کے تے ہولے ہولے آکسی تو نہ دے میں کولوں چا وکھے ساں تو واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا میں جی آکھاں جو حکم بھائی سکلین دیتا ہے وہ گل کرنی ہے تے ممبر پہ چھڑ دا اکسی توں کول رکھ توں کول رکھ توں غریب ہے میں کولوں وکھیسا میں بھرا عید دے گیا عیدہ معاف کر دیاں کفن معاف نہیں کر دیاں ہاں ایک بہن کفن ہی معاف کیتا ہے او ہائی علی زین العابدین دی زخمی کنہ علی بہن جیڑی رات روندے بھرا نوادی آئی توں نہ رو میں کفن نہ مگ دی سجاد قاتلان دی منت نہ کریں شاباش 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 آفرین مرحبا جزاک اللہ اے روحانیت مجلس ازاہی جس اتنے تیز بخارج میرے کلو اتنی نوکری کرا دی ختم آخری دو لفظ توڑا جواب تو ساں کہنا جنتی پلنگ جو بار بار رکھے جنتی تخت رومن تے دل لے سنا ہون پھر اتنی ہائے ضرور کر لمنا جو میں مطمئن جاؤں جو سید حکم دیتا ہی میں دوک سنایا تے گجرات ضلع ڈاکٹر صاحب وصول کیتا جداں کفن دا ٹائم آوے بھرا ناراضی ہوئے نہ بول دا ہوئے اولاد نو آدھی ودی ہو سی نہیں بول دا مان میرا ہی ہے میں نو یقین ہے میرا پہ کفن آسی قسمت بادشاہ دیاں دی او خوشیاں مناون والے عیداں دا ٹائم آئی تا بابا ماریا گیا کفن دیواری آئی تا پیکا بچے آئی کوئی نہ جنگلے چ ڈھلی رات لے فضا کھے سجاد تو سا پیکے او کفان اللہ جل یا منتقم بابا عاشق حسین شاہ لوٹے آلے مرتضی عاشق شاہ صاحب دے والد انہاں کو میں لفظ سنے آئی میرے دل تے نقشے او پیادیاں امامت دی ابال آکے اتوں راوان دی مٹی چھنڈ کے تے خون رومن اللہ کانڈ کر کے ہولے جے پیادے میں غریباں بان پوسی کفانا میں بسم اللہ کرا میں کروڑ دفعہ بسم اللہ کرا نبیاں دے مشکل کشا دی دی رئیس کائنات دی دی رئیس عرب دی نو حسنین تے غازی جے ویر تے ہولے ہولے پیا دیئے سجاد رات نہ رو واہ بھائی واہ آفرین مرحبا جزاک اللہ جیڑا پھردیں پواچا ماں راضی آئی امامت دی آباد کفن اس سے 70 تے مجلس تمام جنازے دا اعلان ہو ونجے تو آڈے پنڈ دی مسجد کوٹ منگووال گجرات بندہ ہی کوئی مسافر نہ دا پتہ کوئی نہیں بڑی تلاش جدید دورے پتہ ہی نہیں لگا کتھوں آیا ہے ہون غسل کفن ہو گیا ہے مسافر تے گم نام دا جنازہ ہے پینڈ دا 150 بندہ ٹرسی بڑا ثواب ہے نہ سوچ سن شیعہ دی مسجد چلان آئی یا سنی دی متارے دوڑ سے نہ ہو ثواب لے آوی جندہ کوئی نہ ہوئے 50-100 دے جنازے دین تے سیدوں کسے اور دا لگا جے کچھ نہیں علی دی دھی دا جنازہ 18 براواں دی بین دے نماز جنازہ چے ایک سجاد پڑھاونا لے پیچھے ایک محمد باکر پڑھنا لے یاد دیوانا ذرا موبائل تو سار چاہ کے وکھیا ہے نماز جنازہ دے بعد ضرورت ہوندہ ہے پلنگ جیڑی گال کیتیاں نے میں 4 منٹ پہلے انکل جی ٹور گیا ہوندہ بانی مجلس دی حسرت پہ پڑھنا بیٹھے کھڑے ہزادار تو اجازت پہ مگدہ سلام صحت زندگی باقی ملاقات باقی پتہ نہیں کہیں کل ہونا ہے کہیں نہیں ہونا آؤ ہون دلے ہون محولے تھوڑا جی یار رو لویے میں پڑھدا جنتی چو پلنگ آیا 13 ذی الحج مجلس ہوندی ہے شیعہ میانی وڈے تھلے میں علیہ دی شہادت پڑھی تے میں اے لفظ 3 واری آکھیا جنتی پلنگ آگا نسیم عباس کی بلا ویل چیئر تے رو رہے ہیں میں ممبر چھڑیا انہاں میں نے تھو پکڑ کے آکھیا سیداں حکمن پیاداں آج دے بعد جنتی پلنگ نہ پڑھے میں آکھیا کیوں کہ بلا انہاں آکھیا بچے تے سنی مہمان سمجھ سے امیر جو ہائی پیکیوں ساورے رئیس زادی آئی کوئی قیمتی پلنگ آیا اسی انہاں فرمایا میں سید زامنہ کائنات جتھے پڑھے انجی پڑھے 18 بھراواں دی بہن جعفر تیار دی نو علی دی دھی دا جنازہ چان آستے شام دے جنگلے چو سجا 4 لکڑیاں لے آیا 2 انج رکھیاں اتے جنازہ سما کے آدن میں غریباں
انا للہ و انا الیہ راجعون الا لعنت اللہ علی القوم الظالمین.